روایت کریندا جابر سوارا میں ایک رات ڈٹھا محمد یہ پیارا صلی اللہ علیہ وسلم روایت کریندا جابر سوارا میں ایک رات ڈٹھا محمد یہ پیارا چنوں چودھویں کوئی کوئی ستارہ میں دعانوں ویکھاں دوبارہ دوبارہ خدا دی قسم چند مدم نظر آیا محمد دا چہرہ چمکدا نظر آیا وسراجم منیرا اللہ دا صبح ہوندی ہے نا ادھر نکل دائے نا تے جڑے ستارے ہوندے نے انہاں دی روشنی ختم ہو جاندی ہے روشنی کیوں ختم ہوندی ہے اور روشنیاں نو ختم کرن والا سورج چمک جاندا ہے اللہ اکبر اللہ اسی طرح اللہ پاک نے میرے نبی نو مچانا بن سورج بنایا ہے سراجم منیر آکھیا ہے حضرات دی وقار ہے اس دنیا تے اندھیرا ہی اندھیرا اس دنیا تے جہالت ہی جہالت ہے اس دنیا تے گمرائی گمرائی نہ بیٹیاں دے حقوق دا پتہ نہ بیٹیاں دے حقوق دا پتہ نہ بیویاں دے حقوق دا پتہ نہ مالو متا دے حقوق دا پتہ اور جدوں میرے نبی حالت اللہ پاک نے میرے نبی دے چہرے دی وجہ تو اللہ پاک نے جہالت ختم کیتیاں نے وسراجم منیرا اور سورج